سبحان اللہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحمين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بنا جاگیا مزانا زندگی دا تے کرم جاگ دینے کیا نال یارو بہتا وقت بہایا ہے وچ غفلت تھوڑا وقت ہے لیو سنبھال یارو تے کم ہو جو لگ کے مگر کریے تے خود ہی اپنی نو کرو ہلاک یارو حکم من لیو دلو حکم نبی من لیو دلو جانو دنیا چھڑنی کرو خیال یار. حمد و ثنا درود ختم الانبیاء تحیت و ثنا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. عزیزات بابرکات تھے کروڑاں درود و سلام عرض کرنے تو بعد دعا ہے اللہ جل شانہ
شرح صدر نال بیان دی توفیق عطا فرمائے، دل دماغ زبان نگاہوں غلطی خطا تو محفوظ فرمائے، سانو سب نو سن سنا کے سمجھ کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر، اج دی روحانی ایمانی وجدانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، جس دے معاونین محترم المقام عزت مآب جناب محمد بلال صاحب اور برادران معاونین اہل محلہ تمام دوستانوں مبارکباد پیش کرنے ہیں جنہوں نے اس پروگرام دا اہتمام فرمایا اور ہنگامی صورتحال دے اندر بندہ انہاں چیز نو یاد فرمایا۔ دعا ہے اللہ جل شانہ جنیاں کو گلاں کریے وہی رب سونا ساڑی زبان چو گلاں کڑھاوے جڑیاں اونوں تے او دے پاک محبوب نو پسند ہو گا۔ اللہ رب العالمین انہاں دوستاں دا پڑھنا قبول فرمائے جنہاں نے میرے تو قبل حضور علیہ السلام دے دین متین دیاں سچیاں سچیاں کھریاں گلاں سنائیاں۔ میری مراد عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد یوسف صاحب شاگرد خاص امام الغیرت مفتی عرب و عجم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، میری مراد عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری محمد آصف چشتی صاحب، محترم المقام عزت مآب جناب حکیم محمد سلیم صاحب، دیگر علماء اہل سنت و نعت خوانان شیر اللسان، سب دا بیٹھنا سب دا سننا سنانا، سامعین حضرات دا اللہ رب العالمین اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ جس موضوع تے جناب دے نال کلام کرنا ہے وہ ہے ولادت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اور آپ دی نیاز مندی۔ کوشش کران گے نال رسالت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ہمیں چند گلاں آپ دے گوش گزار کر دیتیاں جان، جے تاں تھکے بیٹھے ہو تے آپاں ہونے بند چا کرنے ہیں، کیونکہ کتے یہ نہ ہوئے بعد چوں ساریاں جو بھی پھکڑ کروں تانوں ملنے نے وہ مینوں اصال ثواب کیتی بیٹھے ہو کہ جناب حضرت صاحب تہاڈی وجہ دے نال سانوں گھروں پی گئیاں نے۔ ساری رات بیان کرو انشاءاللہ۔ نعرہ تکبیر، میرا چاہتا ساری رات بیان کرو۔ نعرہ تکبیر، ہاتھ کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ سامعین محترم، اللہ رب العالمین اپنے حبیب لبیب صلی اللہ تعالی علیہ وسلم دے جوڑیاں پاکاں دا صدقہ اس محفل پاک نو ہر سال انہاں نو سجان دی توفیق عطا فرمائے، اور اس تو علاوہ یہ نہیں کہ ہر سال نہ لے لیا تے ہر سال ہی بلکہ روز سجا سکتے ہو۔ حضور علیہ السلام دے ذکر فکر دی محفل ہونی چاہیے، دے نال بندے دی دینی اصلاح ہوندی رہندی ہے۔
اصل وجہ مین وجہ جڑی ہے مرکزی وجہ ہوئے وے کہ علماء دے نالوں عوام الناس دا تعلق کٹ چکیا ہے۔ عوام الناس الا ماشاء اللہ چنگیاں نو کٹ کے اکثر دا اے دین ہے کہ یار مولویاں نال لگے تے ترقی نہیں ہونی، مولویاں نال لگ کے ترقی، ہاں بالکل صحیح آندے ہو تسی، علماء سو نال لگو گے تے ترقی نہیں ہونی، علماء حق دے نال وابستہ رہو گے تے الحمدللہ دنیا بھی سونی ہو جائے گی، آخرت بھی سونی ہو جائے گی۔ سامعین محترم، اللہ رب العالمین نے اپنے حبیب لبیب صلی اللہ تعالی علیہ وسلم نو دنیا تے بھیجیا، اس تو پہلا 1.25 لاکھ نبی دنیا تے تشریف لائے کم و بیش، ہر نبی رسول اپنا پیغام اللہ تبارک و تعالی دا پیغام اپنی زبان دے نال سناندا گیا، آخر دے اندر رب کائنات نے جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو مبعوث فرمایا، انہوں نے اپنا پیغام سنایا، صحابہ کرام نو، صحابہ کرام نے تابعین نو، تبع تابعین نو، اسی طرح سلسلہ چلدا چلدا آیا، علماء سنا دے رہے، صوفیاء سنا دے رہے، اج بلکہ قیامت تک یہ سلسلہ انشاءاللہ العزیز جاری و ساری رہے گا۔ تے قیامت ادوں آنی ہے، حدیث پاک دے اندر آندا ہے لا یبقی اللہ اللہ، جدوں اللہ اللہ کرن والا بھی کوئی نہیں نہ رہے گا اس وقت قیامت آ جانی۔ اور قیامت حدیث بخاری دے اندر موجود ہے، قیامت کنہ تے ہونی ہے؟ بدترین لوکاں تے قیامت ہونی ہے۔ کنہ تے؟ بدترین لوکاں تے قیامت ہونی ہے۔ میں دعوت دیواں گا کہ مسلمانوں اپنے آپ نو بدتریناں نال نہ جوڑو، اپنے آپ نو بہتریناں نال جوڑو، جدوں بہتریناں نال جڑ جاؤ گے نا، کم از کم اینا تے ہوئے گا تاڑے ہوندیا قیامت نہیں آئے گی، قیامت ہونا تے آوے جڑے اللہ رسول دے نافرمان ہون، اللہ تبارک و تعالی دی نافرمانی کرن والے ہون، جڑے مصطفیٰ دے غلام ہون، وہ تے بچ جانا۔ معلوم ہویا زندگی ہے تے غلامی مصطفیٰ دے اندر ہے۔ سامعین محترم، اپنے موضوع جناب دی توجہ دلانے ہاں، اللہ دا قرآن فرماندا ہے، محبت نال بولو سبحان اللہ۔ رب ذوالجلال نے اعلان فرمایا هو الذی بعث فی الأمین رسولا، اسا اپنا رسول ان پڑھا دے اندر بھیجے ہے، اسا اپنا رسول ان پڑھا دے اندر بھیجے ہے۔ جس ویلے میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے نے، ایک پاسے تورات والے موجود سن، ایک پاسے انجیل والے موجود سن، ایک پاسے فلسفے والے موجود سن،
ایک پاسے ان پڑھ ٹولا موجود سی تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو رب کائنات نے جدو مبعوث فرمایا ہے اس ویلے ان پڑھا دی طرف رسول نو بھیجیا وے یا رب کائنات سوال پیدا ہوندا ہے ایک ہی وجہ وے رسول اینیاں عظمتاں والا رسول اینیاں شاناں والا رسول اینیاں بلندیاں والا رسول اینیاں شاناں والا وے تے کی وجہ وے انہاں دے اندر بھیج رہا میں جڑے ان پڑھ نے وجہ کی ہے رب کائنات نے اعلان فرمایا وے میں اس واسطے نہیں بھیج رہا ہوں کہ ایک پاسے فلسفے والے موجود نے ایک پاسے تورات والے موجود نے ایک پاسے انجیل والے موجود نے رب کائنات نے انہاں لوکاں دی طرف رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نو نہیں بھیجیا اس واسطے کہ اگر رسول دا دین غالب آ گیا تو لوگ کی سمجھن گے تورات دی وجہ دے نال دین غالب آیا ہے اگر انجیل والے دی طرف بھیج دیندا تو رب کائنات فرمایا اس واسطے نہیں بھیجیا کہ لوگ سمجھن گے انجیل دی وجہ دے نال دین غالب آیا ہے اگر فلسفے والے دی طرف بھیجدا تو لوگ سمجھن گے فلسفے دی وجہ دے نال منطقیاں دی وجہ دے نال دین غالب آیا ہے رب کائنات نے انہاں لوکاں دی طرف دین رسول نو بھیجیا وے جڑے انگوٹھا ٹیک سن حضرت بلال ورگے سن عمر فاروق ورگے سن نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت و جماعت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب حضور خواجہ شفیع لجپال جیوے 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 سبحان اللہ رب کائنات نے رسول بھیجیا ہے تو کنہ اندر بھیجیا ہے میں دو میں پاسے وکھائی جاواں گا نال نال کلا ایک پاسا نہیں ذرا سامنے تشریف لے آؤ آج صاحب تشریف اتنے لے آؤ ذرا مولویاں دی ربیع الاول تاؤن نے نا مڑ دی ذوق نال بولو سبحان اللہ رب کائنات نے رسول کی نال بھیجیا ہے بولو ذرا خیر ہوئے ان پڑھا والے رسول بھیجیا ہے اوے ان پڑھا دے اندر بھیجن دا مقصد کی ہے ایک حکمت ہے بھی وکھا دیاں یار تساں ویکھ لو ایک تختی نو لکھ کے ویکھ لو تختی نو لکھیے نا تے پہلے پورنے اجے موجود ہوندے نے بھاویں اتوں مٹا بھی دئیے کی آندے پہلے پورنے موجود ہوندے نے جدوں اتوں مٹا دئیے گاچی لا لو سلیٹی لا لو نرم بنا لو ملائم بنا لو لیکن تھلے والے پورنے پھر بھی نظر آندے رہندے نے وہ جڑا کوئی ہور پڑھیا ہوئے گا نا انہوں گل سمجھانی مشکل ہو جاندی ہے وہ جڑا کچھ نہ پڑھیا ہوئے انہوں رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا دین جلدی سمجھ آ جاندہ ہے اس واسطے رب کائنات نے اپنا رسول بھیجیا سیدنا عمر فاروق ول بھیجیا حضرت صدیق اکبر ول بھیجیا سیدنا عثمان غنی ول بھیجیا حضرت بلال ول بھیجیا حضرت مصعب بن عمیر ول بھیجیا حضرت زبیر ول بھیجیا رب کائنات نے اپنا رسول اینا ان پڑھا ول بھیج کے دسے او مسلمانوں او اینا مسلمانوں دے ذہناں تے پہلے کسے فلسفے دے نشان نہیں پہلے کسے اور کتاب دے نشان نہیں تا واسطے رب کائنات نے جدو مصطفیٰ رو بھیجے میرے آقا نے دین سمجھایا ہے حضرت بلال نے سر نہیں ماریا بلکہ وہ سے وقت لبیک آکھیا ہے سبحان اللہ وہ نہ سر نہیں ماریا سبحان اللہ ساڑھے پیر و مرشد فرماندے ہوندے نے قبلہ چھوٹے استاد صاحب فرماندے ہوندے نے کسی نے پوچھا جی حضرت صاحب یہ دسو نا یہ جڑے پڑھے لکھے حضرات نے نا اپ ٹو ڈیٹ وی آئی پی بھی جنہوں آکھدے ہو نا وی آئی پی آج پتہ کینوں آکھدے نے وی آئی پی انہوں نے آکھدے نے جنہیں ایڈا کو رسا گالے چ پایا ہوئے کوٹ واوا کسیا ہوئے پینٹ چنگی کھچ کے چاڑی ہوئے پتہ نہیں وڑ کیویں جاندے نے
वो एक बेली पैंट पा के जा रहा वाह वाह मुंडा जिहा सी, तो मैं उन्होंने बड़ी सौड़ी जी पैंट उन्हें पाई, तो मैं आख्या पुत्तर ये छापर चढ़ा के पाई हो एडी सौड़ी पैंट पा ली हो, किवें चाड़ी हो, मजबूरी हो कोई या खुशी नाल बनया? कहना नहीं खुशी नाल बनया। मैं कहा काहदी खुशी सी कि मेहमान आने सन, मेहमान आने सन तां वास्ते जनाब मैं पैंट चाड़ लिया। मैं कहा कड़मिया तू को हया वाला काम करे, तू शलवार कमीज पा लवें है तो तेन वो पसंद भी कर दे, तू हर शे कढ़ के बह रहे हैं तो उन्हें तेन पसंद की करना है? जा मेरा पुत्र अगर घर को शलवार कमीज नहीं हो ना तो अब्बे की धोती वड़ लै। खैर अर्ज करने का मकसद ये वे कि कई VIP जिहड़े हुंदे ने ना उन्होंने गल समझानी होवे ना ते वो इधर उधर ठुकदे ने। मेरे उस्ताद मुकर्रम दे कोलों किसी ने पूछा हजरत जी जिहड़े ये हुंदे ने ना बाऊ टाइप ये गल नहीं मनदे छेती नाल, ये बड़ा सिर खपाईदा है, बड़ी तगो करी दी है, उस तो बाद जाके जनाब ना इन्हों को गल समझ आती है, फिर भी इन्हों समझ नहीं आती। मौलवी जी हम तो मुसलमान हैं, बस ना हम इधर हाथ रख के नमाज पढ़ते हैं, ना हम इधर रख के पढ़ते हैं, ना हम छोड़ के पढ़ते हैं, बस हम तो मुसलमान हैं। मैं क्या बेवकूफ़ा इंज ना कर, अगर तू इतने बने जेरे नाब ये अहनाफ का तरीका है, बोलना तेरा ज़ौक नाल है। अगर इतने बने तो तेनों ना वो अनलिमिटेड दाड़ी वाले शुमार करना है, अगर तू छड़ के पढ़े तो जनाब उन्हें तेनों वो काली बिरादरी तू शामिल करना है। वो मुसलमान हमेशा अमल ते किरदार तो पहचाना जाता है। उन्हें पूछा हजरत साहब ये क्यों नहीं मनते? आपने फरमाया तू इंज कर, तवज्जो है बेलियो, हूँ हाँ करते रहा जे। आपने फरमाया बेलियो बिल्ली नू पा लो तोड़े च, किंदे च? तोड़े च पा लो, उन्होंने 16 पुआलियाँ दे लो, 16 क्लास नहीं पुआलियाँ, क्लासा नहीं पुआलियाँ, 16 पुआलियाँ दे लो तो 16 पुआलियाँ दे के ना तुम छड़ दो कमरे दे विच, उन्होंने पता नहीं लगना कदी वो दीवार ना ठुकेगी, कदी वो दीवार ना ठुकेगी, कदी उधर ठुकेगी, कदी उधर ठुकेगी, उन्होंने पता नहीं लगना मैं जाना किहड़े पासे। ते आपने फरमाया बेलिया वो वजह यही है वो जेड़े मुहम्मद मुस्तफा दा दीन पढ़ते ने ना ओए उन्होंने पता लग जाते ए हक है ए बातिल है ए झूठ है ए सच है। वो जिन्हें 16 पुआलियाँ लिया होना उन्होंने पता नहीं लगता कि मुहम्मद अरबी का दीन मैनू आखदे ने। मुहम्मद अरबी का दीन उन्होंने ही समझ आएगा जिन्हों की तख्ती साफ होगी, जिन्हों की तख्ती साफ होगी। आ वेख लै मैमोरी कार्ड होंदा है ना आ मोबाइलों ते बिल्कुल खाली होंदा है, ठीक है ना। ये जो भराओ ने वो बोलना है, जो भराओ ने वो चलाना। गाने चलाओ तो गाने बोलेगा, कवालियाँ चलाओ तो कवालियाँ बोलेगा, नाता सुनाओ पढ़ाओ तो नाता बोलेगा, बयान पढ़ाओ तो बयान बोलेगा। मैं आख्या बेलिया जी अज की नवी नस्ल है ना इन्हों पढ़ाया ये जा रहा है। वजीर आजम यूसुफ रज़ा गिलानी का नाम सुनिया जे? क्यों बेलियो सुनिया जे नाम? वो पहले रहा सी किन्ना दा भला? पीपल पार्टी वालियां दा। अच्छा वो गया जदों उन्होंने कोल अपने मामिया कोल नानकियां ते गया तो एक स्कूल दे विच गया, उन्होंने मुसलमान एक बच्चे नूं बुलाया, पाकिस्तानी बच्चे नूं। मुसलमान खैर की वो पाकिस्तानी बच्चे नूं बनाया, उन्हें झंडा बनाया या तो इत्थे भी लाया। तो उन्हें कहा आप कौन होते हो? कहना पाकिस्तानी। आपका मजहब क्या? कहना पाकिस्तानी। आपका मुल्क क्या? कहना पाकिस्तानी। कलमे वाला नाम इस्लाम वाला नाम नहीं लिया तो जो भरिया सी बोलिया भी तो वो ही है। अज स्कूलों आप तो कभी किताबां नहीं ना फरोल के वेखियां भी ये पढ़ते की पै ने, ये पढ़ के की आ रहे हैं, कभी किसी ने वेखियां ये पढ़ के की आ रहे हैं। आप सिर्फ फीसा भरन जोगे हाँ तो गड्डी ते भाया सवेरे जनाब जो सूरज निकलता है तो एक के हाथ च पेंट होंगी, एक के हाथ च बूट होंगे ने, एक के हाथ च पॉलिश होंगी, एक के हाथ च शर्ट होंगी है। जनाब की वो फड़ लो छेती करो की है कि गड्डी आ गई है।
وہ رکشے والا آنے والا ہے چھتی کرو منٹ مارو ہے انہوں تو یہ پی ہوں انہیں کدی نہیں ویکھیا ماں پیو نے بھی یار پڑھتا کی پیا ہے انہوں نے بس نمبر چاہیے نے کی چاہیے نے نمبر چاہیے نے اسلام وچ نمبر نہیں ویکھے جاندے بھائیا کردار ویکھیا جاتا ہے اتوں گل آپ چھڑ دینے ایک باری میں حدیث پاک سنا لوا تو پھر اتوں گل دوبارہ شروع کریں گے ذوق نال بولو سبحان اللہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک فوج دا سپاہ سالار بنانا سی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا او بیلیا تو کنے قرآن دے کنے سپارے پڑھیا کنے سپارے دا تیرے کول علم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام نے عرض کی یا رسول اللہ میرے کول 2 سپارے دا علم ہے دوسرے کولوں پوچھا یا رسول اللہ میرے کول 5 سپارے دا علم ہے تیسرے کولوں پوچھا یا رسول اللہ میرے کول 10 سپارے دا علم ہے چوتھے کولوں پوچھا عرض کردا وے سونیا لجپالا میرے کول 17 سپارے دا علم ہے یا کم و بیش 9 سپارے دا علم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے غلام تو انہاں دا سپاہ سالار ہے تو اینا دا سپاہ سالار ہے اے جو تو آکھے گا اے ساری فوج تیرے آکھے لگے گی جو تو بولے گا اے تیرا حکم منن گے جو تو آکھے گا اے تیرا کہنا منن گے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے اشارہ فرما کے دس چھڈیا وے او مسلمانو اگر تہاڈا سربراہ ہوے تہاڈا بڑا ہوے تے کس بنا تے بڑے بنانا وے جے کول علم دین چوکھا ہوے گا وہ تہاڈا سربراہ ہوے گا نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ مفتی فرمایا احمد کی خان کہنے کا مقصد ہے مسلمانہ غور فرما نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے کنہ دے وچ بھیجا ہے ان پڑھاں دے اندر او ان پڑھ جماعت 313 سی ادھر ایک ہزار دا لشکر سی جنگ بدر دا مطالعہ فرما کے دیکھو رب کائنات نے اونا 1000 نو مبہوت کر چھڑیا سی ذلیل و خوار کر چھڑیا سی اور اگر غلبت عطا فرمائیے غلبہ عطا فرمائے تو مسلمانہ 313 نو عطا فرمائے اللہ اکبر کبیرہ معلوم ہویا کسی فلسفے دی وجہ دے نال حضور دا دین غالب نہیں ہویا تورات اور زبور انجیل دی وجہ دے نال حضور دا دین اسلام غالب اگرچہ وہ آسمانی کتاباں نے بڑی شان والیاں نے آسمانی کتاباں نے بڑی شان والیاں نے 100 صحیفے نے بڑی شان والے نے انہاں دی شان تے عظمت دا انکار نہیں لیکن اقرار اس بات دا وے انہاں ساری کتاباں تے صحیفے نالوں اللہ دے قرآن دی شان اونچی ہے اللہ دے قرآن دی شان ہے شعر بھی سناواں گے انشاءاللہ العزیز ہے ماشاءاللہ ذوق نال محبت نال بولو سبحان اللہ اور محض محمد عربی دی غلامی دی وجہ دے نال ہے حضور دا دین غالب آیا لیکن جس ویلے حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نا سیرت دی کتاباں دے اندر بات موجود ہے جدو حضور دنیا تے جلوہ فروز ہوئے تے سیدنا حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ دے دادا جان فرماندے نے میں اس وقت خانہ کعبہ شریف دا طواف کر رہا سا اگر سانو رب لے جاوے نا تے زیادہ تو زیادہ طواف دی کوشش کریا کرو میرے سیدی و مرشدی حضرت خواجہ محمد شفیع لجپال سرکار آپ بھی فرماندے نے او بیلیو اس تھان والو عظمت والی تھان کوئی نہیں ویکھو جتھے 1.25 لاکھ نبی اللہ دے طواف کر دے گئے نے
اس واسطے سجنا ذرا غور فرما جس ویلے حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ خانہ کعبہ دا طواف فرما رہے ہیں. آپ فرما دینے رأیت الکعبہ سجدت نحو مقام ابراہیم. میں ویکھیا وے خانہ کعبہ مقام ابراہیم دی طرف سجدہ ریز ہویا بیٹھا وے. سجدہ ریز ہو کے سجدہ کردا پیا وے اللہ تبارک و تعالی دا او عظمت والا خانہ کعبہ شریف, او عظمت والی تھا خانہ کعبہ شریف. نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام نے مقام دی طرف سجدہ پیا کردا وے. سجنا غور فرما دنیا والے نے دسیا وے رب کائنات نے, او دنیا والے غور فرماو 1.25 لاکھ نبی آئے نے رب کائنات نے دسیا وے او سارے نبیاں دا کعبہ اے کعبہ بیت اللہ شریف سی. ہن او نبی آ گیا وے جدا کعبہ بھی جدے سارے دا کعبہ میرے مصطفیٰ تشریف لے آئے. او ویلا قریب آیا جس ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے نے. حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام اچانک آپ نو غائب کر لیندے نے. او بڑے جنتی ریشمی لباس دے اندر لے کے چلے جاندے نے. دنیا وما فیہا دی سیر کرانا شروع کر دیندے نے. دنیا دے اندر سیر کرانی شروع کر دیندے نے. حضور علیہ الصلوۃ والسلام نو کائنات دی سیر کروائی. کائنات دی سیر کروان تو بعد جدوں واپس آئے نے اما آمنہ فرماندیاں نے میں جس ویلے آپ دے مکھڑے تو کپڑا ہٹایا آپ دا چہرہ مبارک 14ویں رات دی طرح چمکدا پیا وے. بلکہ آپ دے فرماندیاں ہون گیاں تمہیں ساڈا چین تے قرار سونیا. ذوق ہے تمہیں ساڈا چین تے قرار سونیا, تیرے نال بسدی بہار سونیا. تمہیں ساڈا چین تے قرار, تمہیں ساڈا چین تے قرار سونیا, تیرے نال بسدی بہار. اجے پچھلے دی آواز نہیں آئی. دوست شرما رہے نے بیلیا شرمانا, پیڑے بول تو شرمانا چاہیے, گانیاں مانیاں تو شرمانا چاہیے, فلماں ڈرامیاں تو شرمانا چاہیے. اے زبان اللہ تبارک و تعالی نے اس واسطے عطا فرمائی ہے کہ اے دے نال سونے نبی دی صفت و سنا کیتی جاوے. اس واسطے ذوق نہ پڑھ لے تمہیں ساڈا چین تے قرار, تمہیں ساڈا چین تے قرار سونیا. تمہیں ساڈا چین تے قرار سونیا, تیرے نال وسدی بہار سونیا. تمہیں ساڈا چین تے قرار سونیا, تیرے نال وسدی بہار سونیا. تاریاں دے نال اس سجی ہوئی رات نو ایک رات کی اس ساری کائنات نو. تاریاں دے نال اس سجی ہوئی رات نو ایک رات کی اس ساری کائنات نو. تیرے قدماں تو دیواں وار, تیرے قدماں تو دیواں وار سونیا. تیرے نال وسدی بہار سونیا. کہہ دو تمہیں ساڈا چین تے قرار سونیا. تمہیں ساڈا چین تے قرار سونیا, تیرے نال وسدی بہار سونیا. او ویلا
वाला करीब आया मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दुनिया ते दिल मगर आका अलैहिस्सलातु वस्सलाम दे आमद दी खुशी सुन के खबर सुन के जनाब मशरक दे जानवर मगरब दी तरफ जा रहे ने मगरब दे जानवर मगरब मशरक दी तरफ जा रहे ने एक दूसरे नु मुबारकां में देंदे ने ओ दुनिया वाले खुश हो जाओ वो कहते ने की बजावे की ऐसी ऐसी खुशी आ गई है की बजावे ओ दुनिया वाले खुश हो जाओ आज आमिना दा लाल दुनिया ते जलवागर हो चुकिया तकबीर नारे निशानत सरकार की आमद सरकार की आमद खान की आमद बदली की आमद सोने की आमद सरकार दुनिया ते जलवागर हो चुके ने हुण सवाल पैदा होंदा तुसी आखोगे मौलवी जी एक ही वजह है जानवरों को किवें पता चल गया कि सरकार दुनिया ते तशरीफ ले आए ने मैं आखा मैं तेनू कुरान पाक जो हवाला दे के तेरे गोश गुजार करना चाहना वां जिस वेले हजरत सैयदना सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम अपना लश्कर ले आ रहे सन उस वेले कीड़ियां नू किवें पता चल गया सी ओ कीड़ियां दी सरदार कहंदी है कि कीड़ियो खुड्डां दे अंदर वड़ जावो किते सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर तुहानू बेखबरी दे अंदर रौंद ना देवे बेखबरी दे अंदर सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर तुहानू रौंद ना देवे मालूम होया जेड़ी नबियां दी फौज है ओ किसे दा नुकसान नहीं करदी और नबियां दी फौज किसे दा नुकसान नहीं करदी आज दियां फौजां नू वेख लो जड़ियां फौजां ना किसे दी फसल वेखदियां ने ना किसे दी पक्की वेखदियां ने ना किसे दी कच्ची वेखदियां ने ना जनाबे वाला किसे गरीब दा पैड़ी वेखदियां ने ना किसे अमीर दी पैड़ी वेखदियां ने ए सिर्फ कणकां गाउण जोगियां ने मैं आख्या एक बेली मैनू कहंदे हजरत साहब ए ते दसो ए निशाने हैदर किवें लग गए ने इन्हां फौजां नू मैं आख्या बेलिया मैं तेनों एक हकीकत भरी गल दस देवां इन्हां नू हकीकत च ए जेड़े बैज लगे ने ए लुडो गेम दे लगे ने फौजां दे ये चैंपियन बने ने ये लुडो खेलते रहे ने एक ने दो बोगे कर लै एक ने चार कर लै एक नू छोटा निशान एक नू वड्डा एक नू वड्डा ये लगे ने इन्हां नू वरना तुसा दसो कोई बांह खड़ी करके दसे भी हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु ने 90 लाख मुरब्बा मील ते हुकूमत फरमाई है किन्ने फतह फरमाए ने काफरां दे मुल्कां नू फतह फरमाए ओए एक ते दसन कि असा एक भी मुल्क फतह फरमाया होवे कीता होवे कोई ते दसन ना है भी कोई मुल्क फतह कीता ने उल्टा गुलाम ही बने ने वैसे आज़ादी का तुहानू माना ही कोई नहीं आता ये बस जी ये तो दीन तो आज़ाद चाहते ने आज़ादी चाहते ने भाई वरना तुसा वेख्या होना 14 अगस्त नू सलंसर कढ़ ले मोटरसाइकिल दे की है जी आज़ादी मना रहे हैं अज के दिन असीं आज़ाद हो गए हैं मैं क्या बेलिया आज़ादी का माना पता की हुंदा है गैरां दे हुक्म तो आज़ाद होना गैरां दे हुक्म तो ते गैरां दे ते गुलाम है तुसी अज कोई ताड़ी फौज या ताड़ा वजीर आज़म कोई अपनी तरफों फैसला जिहड़े आप इंज करके मिलते होण सल्यूट सरकार सल्यूट बल्कि वो जिहड़ा पोप उन्हां दा बैठा हुंदा ना पहले इंज करके आउंदे ने इंज करके कांड नहीं करते बेदबी होंदी है भाई वड्डे जो होए कांड नहीं करते इंज करके करते ने इंज इत्थे सानू आखणगे तुसी भी सुनिया होना है तुसी भी सुनिया होना तुसी तकरीरां सुन सुन के उन्हां दियां ते ना मेरा ख्याल कान पक गए होने ने हमें किसी गैर के आगे झुकना नहीं है हमने सिर्फ एक अल्लाह के आगे झुकना है
او میں آکھیا جدو حکومت نہ ملے نا تے پھر ٹھوٹا لے کے اپنے نانکیاں تے ٹر جاندے ہو آدھے ہو جناب آ دیکھو اسی لے آئے ہیں اپنا پنجا ٹھوٹا اس کے اندر پا دیو او میں آکھیا بیلیاں انج نہیں ملنی پہلے انہاں کے چکنا پینا ہے پھر ملے گی او لاکھ دا کھلا ہی نے میں کہا بے وقوفا اگر مصطفیٰ دے در تے چکیا ہوندا تے اج تینوں غیرہ دے سامنے چکن دی نوبت ہے میرے مصطفیٰ دے در تے چکیا ہوندا نا تے تینوں ادھر حکومت لین واسطے نہیں سی جانا پینا ہے ادھر لین گیا ہے نبی پاک سرکار دے دین پاک نو ہولا سمجھے ہی سرکار دے پاک دین نو ہولا سمجھ کے انہاں ال گیا ہے کہ انہاں تینوں غلام بنایا انہاں کہا بھائی جو اساں آکھاں گے وہ کرنا پینا ہے ہائے ہائے مینوں شعر یاد آ گیا پڑھنا دئیے ہائے میرے استاد صاحب فرماندے نے قبلہ آپ فرماندے نے ہنجو اکھیاں چوبک گئے نے ہنجو اکھیاں چوبک گئے نے او کعبے پتھر تیرے ہن گرجیا چ لگ گئے نے او کعبے ہنجو اکھیاں چوبک گئے او سوڑیا سید تیرے ہن گرجیا چ باڑے او میں آکھے ویلی ایڈیاں ایڈیاں لمیاں ٹوپ ایڈے ایڈے لمے ٹوپ پا کے ایڈے ایڈے جبے پا کے جڑے پیراں دے وچ کسیٹدے پے ہوندے نے ایڈیاں ایڈیاں داڑیاں لے کے بڑیاں بڑیاں اینکاں لا کے بڑیاں بڑیاں پجارو لے کے او کافراں غیر مسلماں دے کرسمس ڈے تے جا رہے نے اپنے آپ نو سید آکھن والے اپنے آپ نو سید کہلان والے انہاں کافراں دے کرسمس ڈے دے اندر شامل ہوندے پے نے اس واسطے میں انہاں لوکاں نو آکھاں گا او مسلماناں او نبی پاک سرکار دی آل کہلوان والے تینوں ذرا شرم نہ آئی اپنے نانے دے دین وال ویکھ لیندا اگر مصطفیٰ کریم علیہ السلام دے دین وال ویکھ لیندا اج تینوں اے نوبت نہ آندی انہاں کافراں غیر مسلماں دے چرچاں دے اندر دینا گرجے دے اندر نہ جاتا او کعبیا پتھر تیرے ہن گردیاں چ لگ گئے سوڑیا سید تیرے گردیاں چ آدھرا غور فرما مسلمانہ میں اپنی گل دی طرف آنا کعبے نے نعرہ مارے اللہ اکبر میں پلیدی تو ہوں میں نو پلیدی تو پاک کرنے والے مصطفیٰ تشریف لائے 360 بت سن کنے خانہ کعبہ شریف دے اندر علماء تشریف فرما نے 360 بتاں تو پاک کیتا ہے تے میرے آقا مصطفیٰ کریم نے کیتا ہے کیونکہ انہوں نے بنائے ہوندے سن نا بھی ایک کے اولاد دین والا ایک کے روزی دین والا ایک کے تھیاں دین والا ایک کے پتر دین والا ایک کے بارش دین والا ہے کہ نہیں انجی تفسیراں پڑھ کے دیکھو لیکن مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا انہیں تواڈے سارے جہنم وچ ہی سڑن گے کیونکہ رب سونے نے انہاں نوں سارے نوں کتے سٹنا ہے جہنم دے اندر وقودھا الناس والحجارہ اے جہنم دا ایندھن بنن گے اوتھے سڑن گے میرے آقا علیہ السلام نے خانہ کعبہ شریف نو بتاں تو کی کیتا پاک کیتا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اپنے کندھے مبارک تے چڑھایا تے فرمایا علی ہن ایتھے تو آ تے انہاں نو اتھوں لا کے سٹ دے یار وجہ کی سی سرکار آپ بھی تے اتار سکتے سن نا لیکن سرکار نے آپ نہیں اتارے کیونکہ جس شے نو میرے آقا دا ہاتھ لگ جاوے انہوں جہنم دی اگ ساڑ سکتی
تے تسی دسو گا حضرت سیدنا عمر فاروق نال سینہ مصطفیٰ لگا ہے کہ نہیں لگا؟ سیدنا ابو بکر صدیق نال سینہ مصطفیٰ لگا ہے کہ نہیں لگا؟ ایک بیلی کہندہ ہے جی حضرت سیدنا امام حسین پاک سرکار دے روزے دے ارد گرد اور جنیاں قبراں نے اونا سارے دی سفارش میرے امام علی مقام فرمان گے. میں کہ گل تیری ٹھیک ہے اوڑے تھے رمی اکھے میں کہ اپنی گل تے قائم ہے کہندہ جی قائم ہاں. میں کہ سرکار سیدنا امام حسین جن نے آپ نے روزے پاک دے ارد گرد قبراں مبارک نے اونا دی سفارش امام حسین فرمان دے کہ کی خیال ہے جنہوں میرے آقا نے جفیاں پائیاں نے جنہوں میرے آقا نے جفیاں پائیاں نے کہ انہوں دے بارے تیرا بھیڑا کی دے او بے وقوفا عقل دا علاج کرا. سارے صحابہ سارے صحابہ اللہ اکبر کبیرہ. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے آدھیاں عاجزی فرمائی سجدہ فرمایا. اس سجدے تو عوام جڑی ہے نا بڑی تنگ آ گئی ہوں. یا اذان ہوندی ہے تے اینے کو تنگ نے کہ ٹی وی دی صرف اگے تے آواز گھٹ کر دیندے سن واہ پرانے لوگ ہن نہیں گھٹ کر دے. سٹاپ میرا خیال ہے کو گھٹ ہی ہون گے ایسے جڑے نیک لوگ ہون گے ورنہ آندے نے چلن دے یار اذانہ وہ بھی ہوندی پئی کنیاں کو اذانہ سنیاں کنیاں کو اذانہ سنیاں. اچھا جی آواز بند بھی کر دین گے تے اکھاں اوتھے ہی رہن گیاں اکھاں اوتھے ہی رہن گیاں. اللہ اکبر کبیرہ. ایک سکولی نال میرا واہ پیا تے چھوٹے ہوندے دی گل سی. چھوٹے ہوندے جے سانو ایس فکر دے نال کوئی وابستگی نہیں سی. اسی جویں عام مولوی چلو جی ٹول مارے تے انج گیا تے ہو گیا چلو جی اودوں دے انج دے ہی ساں. تے اللہ تعالیٰ معاف فرمائے نقل کفر نباشد او ایک ڈرامہ ویندے ہوندے سن ادوں اینک والا جن. تے جس وقت آنی نا مشہور اذان دا ٹائم ہونا تو اس وقت او دے الفاظ سن کہندا جی پیشاب دا وقفہ آ گیا. استغفر اللہ. اندازہ کرو یہ پرانے لوگ سن جنہ دی اس وقت عمر تقریباً کو 35 سال دے قریب ہونی ہے. 35 سال کہہ لو بھی تسی 25 سال پرانی گل لا لو کہ ہون دیاں دا کی حال ہونا ہے سجنوں. محفل ہوئے نا محفل تے اکثر تھاں تے ویکھیا جان آن دا اتفاق ہوندا رہندا ہے تے اوتھے کی ہوندا ہے جناب جس وقت نماز ہو جاندی ہے حضرت صاحب اعلان کر رہے ہوندے نے جناب نماز ہو گئی ہے تے محفل شروع ہون لگی ہے ہن آ جاؤ. نماز ہو گئی ہے محفل شروع ہون لگی ہے تے ہن آ جاؤ. دعویٰ کیے دعویٰ سنت مصطفیٰ دا ہے بہت بڑا لیکن کیے غلامی مصطفیٰ دا دعویٰ ہے لیکن غلامی مصطفیٰ والی وچ ایک رتی دی نظر نہیں آندی. میں کہ بیلیا جنہ دعویٰ سنت مصطفیٰ دا کیتا ہے نا انہاں دی گل سن ذوق نال بولو سبحان اللہ. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک مرتبہ ویکھیا ہے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین فرما دینے ویکھ دے پینے نبی پاک علیہ السلام نے ایک مقام دے اپنی اونٹنی مبارک نو چکر دیتے سن. حضرت عبداللہ ابن عمر اپنی اونٹنی مبارک نو تے چکر دے رہے ہیں. صحابہ نے ویکھیا اے عبداللہ بن عمر ایتھے کوئی ایسی خاص وجہ نہیں جتھے تسی اپنی اونٹنی مبارک نو چکر دے رہے ہیں. نبی پاک علیہ السلام نے غلام نے فرمایا او بیلیا اور کوئی خاص وجہ نہیں صرف اینی وجہ ہے میں ایک دفعہ ویکھیا ایتھے میرے آقا علیہ السلام دی اونٹنی مبارک نے چکر لائے سن. میں کیا میں بھی اپنی اونٹنی نو چکر دے لواں اس واسطے کہ سرکار دی سنت ادا ہو جائے. کنویں مبارک کے اندر پیر لمکا کے بیٹھے نے پیر لمکا کے کنویں مبارک کے اندر بیٹھے نے. کسی صحابی نے پوچھا اے عبداللہ بن عمر کی وجہ ہے کہ جناب والا تساں کنویں کے اندر پیر لمکا کے کیوں بیٹھے ہو؟ خاص وجہ کی ہے آپ نے فرمایا اور کوئی خاص وجہ نہیں صرف یہ وجہ ہے میرے آقا اس ویلے ایک
وقت ایسا سی آپ کنویں دے اندر لتاں لمکا کے بیٹھے سن میں کہا چلو سرکار دی سنت جاؤ جا اللہ اکبر کبیرہ سرکار نے سجدہ فرمایا تو کی تھی عاجزی کی فرمائی عاجزی فرمائی اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر فرمایا من تواضع للہ رفعہ اللہ جس نے عاجزی کی اللہ تعالیٰ اس کے درجات کو بلند فرما دیتا ہے معلوم ہویا کہ عاجز بندہ ہی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ مقام پاندا ہے تکبر والا کدی اللہ دی بارگاہ وچ مقام نہیں پا سکدا تکبر والا کدی اللہ دی بارگاہ وچ مقام نہیں پا سکدا تسی ویکھ لو قرآن مجید فرقان حمید دی تفسیر پڑھ کے ویکھ لو حضرت موسیٰ علیہ السلام آپ نے جدو اللہ تبارک و تعالیٰ دی گل کی تھی نا تے فرعون کہنے لگا لیاؤ بھی ہیلی کاپٹر ہے یعنی اس وقت دی سواری جو بھی سی کہ موسیٰ دے رب نو ملن چلیے لیکن اس نو پتہ نہیں سی بے وقوف نو بھی رب تے ملنا ہے موسیٰ علیہ السلام دے کولوں رب کے دے کولوں ملنا ہے موسیٰ علیہ السلام دے کولوں تے موسیٰ علیہ السلام دے قریب نہیں ہوندا تے تینوں رب کتھوں ملے گا معلوم ہویا سجدہ ایک ایسی شے ہے ایسی عبادت ہے کہ اس تو اگے عاجزی ختم ہے حضور اس تو اگے عاجزی ختم ہے یہ آخری مقام ہے کہ بندہ اپنی پیشانی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر رکھ دے وے اور اپنا بندہ ہونا اللہ دی بارگاہ وچ ثابت کر دے گے سونے محبوب نے فرمایا دنیا والے ہو میں اللہ دا بندہ ہاں ادھر حضرت سیدنا عیسیٰ علیہ السلام جدو آپ نے اللہ تبارک و تعالیٰ نے حکم فرمایا سی رب کائنات دے پاک نبی عیسیٰ علیہ السلام نے پنگوڑے دے اندر اعلان فرمایا سی انی عبد اللہ او دنیا والے ہو میں اللہ دا بندہ ہاں تاکہ دنیا والے نو پتہ چل جاوے یہ آن والی شخصیت اینی عظیم تے ہے وے لیکن یہ رب نہیں میرے مصطفیٰ کریم علیہ السلام نے دنیا تے آ کے دسیا وے دنیا والے ہو میں اللہ دا بندہ ہاں رب نہیں الہ نہیں معبود نہیں اس بات سے کوئی بندہ مینوں الہ نہ مننے مینوں مننے تے آخری رسول مننے کیونکہ میرے آقا تو بعد کوئی نبی تشریف لے آن والا جی بولو کوئی آقا تو بعد تشریف لے آن والا کوئی نبی میرے آقا تو بعد آن والا نہیں ہے لا نبی آبادی میرے آقا نے فرمایا میرے تو بعد کوئی نبی آن والا اللہ دا قرآن فرماندہ انی رسول اللہ الیکم جمیعا میں اللہ دا رسول ساریاں دی طرف کسی ایک دی طرف نہیں کسی ایک خاص قبیلے دی طرف نہیں کسی ایک خاص ٹولے دی طرف نہیں کسی ایک خاص طبقے دی طرف نہیں رنگ و نسل دی طرف نہیں بلکہ رب نے فرمایا انی رسول اللہ الیکم جمیعا فرمایا کہ میں سارا وال رسول بن کے آیا اچھا بھائی بات ہے وہ کہ میرے آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے اس واسطے اللہ دا قرآن فرماندا ہے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ الا لیطاع باذن اللہ رسول اس واسطے ہوندے نے کہ انہاں دی اطاعت کیتی جاوے انہاں دی اچھا بندہ ایک بندہ استاد دے
انج کہہ لو کہ مقتدی امام صاحب دے، شاگرد استاد دے، مرید اپنے پیر دے ہاتھ چومی جاوے تے پیر آکھے، امام آکھے، استاد آکھے او پتر جائے پانی پلا، جو آکھے استاد جی میں نہیں لے آنا تے کی آکھے گا انہوں با ادب ہے، بے ادب اپنے منہ آکھ دے پہ جے میں نہیں جی تانوں بے ادب آکھیا، کیونکہ آخری بات آپ دے گوش گزار کر کے انشاءاللہ العزیز بات نو ختم کریں گے۔ مسلمانہ اللہ دے پاک محبوب علیہ السلام نے فرمائے وما ارسلنا، رب کائنات فرمائے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ، اللہ دے رسول اس واسطے آندے نے کہ انہاں دی اطاعت کیتی جاوے۔ ہن اسی جھنڈیاں لا لئیے، جناب جلوس کڈ لئیے، سارا کچھ کر لئیے، لیکن رب دے پاک محبوب دا حکم نہ منیے تے کیا اساں رسول دی اطاعت کرن والے شمار ہوواں گے؟ ہائے ہائے میرے عمر پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ نا، حضور دی بارگاہ وچ یہود و نصارہ دے کولوں چند ایک تختیاں لے کے آئے سن تے سرکار نے عرض کیتی یا رسول اللہ اے میں یہود نصارہ دے مدرسے گیا سا تے چند تختیاں لے کے آیا، آپ نے انہاں نال گل نہیں سی کیتی، منہ ادھر کر لیا، ادھر آئے تو منہ ادھر کر لیا، ادھر آئے تو منہ ادھر کر لیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا ابو بکر صدیق نے فرمایا عمر ویکھ تے صحیح سرکار دا چہرہ نہیں ویندا پیا، چپ کر بہ جا۔ میرے آقا نے فرمایا عمر جو میں لے کے آیا ہاں کیا وہ دے وچ کوئی کمی سمجھی ہو؟ یار ایک گل سمجھ نہیں آندی اجے بھی مسلمان ہوں بھی حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قرآن نو گھٹیا نہیں سمجھیا، قرآن نو گھٹیا نہیں سمجھیا، قرآن نو اعلیٰ سمجھیا، قرآن نو اعلیٰ سمجھے تے اعلیٰ سمجھن دے نال نال عرض کیتی حضور میں کہہ وچ اے بھی شامل ہو جاوے۔ آج مسلمان تو ویکھ لے سکول و کالج دے جناب دروازیاں دے اوتے لکھیا ہوئے گا اعلیٰ تعلیم یافتہ امریکہ، اعلیٰ تعلیم یافتہ کینیڈا، فلاں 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 فلاں۔ اچھا تسی دسو بھی جڑا کھلو کے موترے وہ ادب والا ہے یا جڑا بہ کے موترے وہ ادب والا ہے؟ تانوں میرا خیال موٹر وے دا سفر نصیب نہیں ہویا، کیوں جی؟ موٹر وے دا سفر کدی کر کے ویکھیا جے نا تے سٹاپ کر کے ویکھیا جے او دے نال نہ اے بھی بنیاں ہون گیاں زپ کھول کے موتر کرن والیاں۔ ہائے ہائے پرانے بابے جڑے سن نا، پرانے بزرگ وہ کتے جا رہے ہوندے سن نا رستے چ انہاں پائی ہوندی سی دھوتی، انہاں دا نہ اگے دامن ہوندا ہے تے نہ پیچھے ہوندا ہے تے او اپنا پردہ چا چفیرے کر لیندے سن تے بہ کے پیشاب کرنا، پانی دے کول پیشاب کرنا یا وٹوانی کر لینی، اے وے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی شریعت دا حکم ہے۔ لیکن اج اسی پتہ کی بھولے پالے بندے جڑے نا بھولے پالے وہ پتہ کی کہندے نے او پترا او میں تے کچھ نہیں پڑھیا، ساری عمر میری موڈے تے کئی رہی ہے، او محمد رفاقت او چل پترا تو ہی چار جماعتاں کر لے او کوئی افسر لگ جائے گا۔ وہ نہ چھڈیا جناب پرانے ریل گڈی دے سفر تے گئے آکھے جی میں پتر نو باہر کھلنا ہے، باہر گیا پڑھ پڑھا کے آیا تے ابے نو پتہ چلیا بھی اج میرے پتر نے آنا ہے تے گیا چائیں چائیں بڑا جناب صافہ بنیا تے دھوتی پائی جو بھی پنڈ دا ماحول ہوندا سی، گیا اپنے پتر نو لین واسطے کافی عرصے تو بعد تے اون دے نال کو بیلی دوست بھی ہے سن، انہاں آکھیا جناب جاندیاں نال بابا جی سامنے بیٹھے نے پتر نو ویکھ کے خوش ہوئے تے پتر آندیاں نال پتہ کی کہندا ہے ویل بڈھا کی حال ہے؟ انہاں آکھیا یار نال دیاں نے پوچھا
ये कौन है, ये कौन है? उन्होंने कहा जनाब ये मेरा आशना है, ये मेरा आशना है। आशना पता किनू आखदे ने? आशना उन्होंने आखदे ने भी जानन वाला है, पहचान जान पहचान ये नाल है। यार मैं गलत कहता पे होवां तो तुसा मैनू हुणे टोक दो, डिफेंस चले जाओ अजे आ लाहौर कोल खड़ोता है, दूर ना जाओ, आ डिफेंस चले जाओ। वो बड़ियां बड़ियां कोठियां वाले जिन्हां दे अंदर कारां ते बड़ियां बड़ियां टूटियां ते लैंड क्लोजर खलोतियां ने, उन्हां दे विच जेहड़े काम करन वाले ड्राइवर ने, ओए उन्हां दा मगरों प्यो आ जावे ते उन्हां नूं पहचानण तो इनकार कर देंदा है। वो कहंदा मेरा अब्बा ही नहीं, वो कहंदा मेरा अब्बा ही नहीं। की वजह है? अगर मैं इत्थे आख्या धोती पाई है, टुट्टी स्लीपरी पाई है, सिर ते साफा बन्ने अप टू डेट ते है कौन? एवं सादा जा सीधा जा पेंडू जा बंदा है ते जनाब इनू आख्या ये मेरा अब्बा है, ये ना कहना ओए भूतनी दिया तू ते जनाब पेंट कोट वाला ते VIP ड्राइवर ते एडे वड्डे अफसर दे ते अब्बा इंज दा रखे ही। अब्बा इंज दा रखे ही। जाओ वेख लो डिफेंस के अंदर जाके, पैदल चल के विखाओ तुसी। कहंदा वेल बुढ़ा क्या हाल है बाबा? वो कहंदा कौन? कहंदा मेरा आशना है, मेरे जाने पहचाने। बाबा जी फिर सुभान अल्लाह, बाबा जी इन्हां कोल पुरानियां सट्टां सन, पुरानियां यादां सन, वो देसी गल्लां। ते उन्हें आख्या पुत्तर उहदे नाल दे बेली नूं, ओ मैं इहदा आशना नहीं, मैं इहदी अम्मा दा आशना वां। हाय हाय मर जो गए। लेकिन इस दे बावजूद सारी कौम जिधर वेखो जिन्हों वेखो जनाब हर एक दा रुख उस पासे। दीन वालियां नूं वो देणगे जिहड़ा लंगड़ा लूला अकलों पैदल होवे, जिंदी दिमाग भी काम ना करदा होवे, जिन्हों 7 वारां पढ़ानी पैंदी होवे बिस्मिल्ला तो अगों पढ़दा बिछिल्ला। वो 15-20 वारां उन्होंने जनाब रोज़ाना एक टाइम पढ़ाइए तो 4-5 टाइम पढ़ाई हुंदी होवे ते उन्होंने जनाब बिस्मिल्ला ही सिखानी सानू औखी हो जाती है। और यार दीन को लैना की जे, जो कुछ देना जे वही लेना जे ना। जेड़ा जनाब ज़हीन होवे लायक फायक होवे उन्होंने कहिए इसे मैं अफसर बनाऊंगा। मौलवी बनाना तो किसी को पसंद ही नहीं, इनू मैं अफसर बनावांगा। और मैं आखा भाईया अफसर बना लै, मैं तेन रोकदा नहीं, लेकिन मुहम्मद मुस्तफा दा गुलाम जरूर बना। ये बता दूर ना जाओ यार, दूर ना जाओ। ए सैयद अफजाल हुसैन शाह साहब इत्थे हरियाणा वाले पीर साहब सुने ना, उन्होंने कोल एक बाबा जी सन ते वो लैके आ गए अपने पुत्र चाई बाबा जी सरकार ये मेरा बेटा है। उन्हें वो सारा कोई अपने माहौल जो अंग्रेजी माहौल से वो आया आके जनाब उन्होंने पूछा पुत्र नमाज आँदी? वो कहना जी नहीं। मैं कलमे आँदे नहीं? कहता नहीं। नमाज जनाजे आँदे? कहता नहीं। अब बाबा बड़ी चाई कहता सी हुजूर इसने डबल MA किया हुआ है, डबल MA किया है। तो फरमाते ने आप फरमान लगे बेलिया इनू लै जा भावें 7 बारी भी MA करा ले, और हुजूर दा दीन हुजूर दे दीन वालियां कोल ही होना है। हुजूर दा दीन किन्ना कोल होना है? हुजूर दे दीन वालियां कोल होना है। उन्हां दे नाल बैठांगे, फुੱਲ दे नाल मिट्टी जिहड़ी हुंदी है ਉਹਦੇ चों खुशबू आउंदी है कि नहीं? गुलिस्तान पढ़ के वेखो, शेख सादी शरादी रहमतुल्लाह ताला अलैह ने आपने लिखा है कि वो चंद दिन फुल्लां दी मुठ दे नाल वो मिट्टी रही सी, वो मिट्टी जिहड़ी है ना वो खुशबूदार बन गई सी। क्यों? उसने पूछा, उन्हें कहा यार और तो मेरे को कोई कमाल नहीं, बस मैं फुल्लां दे मुठ नाल बैठी रही हाँ। आखिरी गल करके इजाजत सजना देख, अज बंदे गड्डी नवीं लेंदे ने उन्होंने लिथर बन लेंदे ने, नज़र ना लगे। गड्डी नवीं लेंदे ने, ट्रैक्टर नवा लैन ते नाल टुटा होया लिथर बन लेंदे ने। नवीं कोठी बनाने के उत्ते काली तौड़ी टंग देंदे ने। आखिर जी की जिन्हों नज़र ना लगे। पुत्र सोहना सनका होवे घरों बाहर निकले तो माँ थोड़ा जिहा मूँह दे करके कालक जी जा भी पुत्रा किते नज़र ना लग जाए। मेरा दिल ते हथ रखे है जी, ते जिहड़ी धी है उन्होंने सुर्खी ला के क्यों कढ़ दे?
کیوں بھائیو؟ ایک بیلی نو میں آکھیا بیلیا جویں تو بنا پبا کے لے کے جانا ہے نا تو انج کری اوویں بنا پبا کے تے میرے کولوں ایک باری وکھا کے لے جائیں تے روپیہ 1000 دیاں گا. میرے کہندا کسون مارنا میں تینوں. میں کہ یار لڑنا کیوں ہے؟ سویرے جان لگیا بس اے جڑا میں تینوں جملہ آکھے نا اینو غور کرنا ہے تے پھر تو لے کے جانی ہے تے اوتھے فری وکھا ہونی ہے تے مولوی 1000 روپیہ دیندا پیا پھر بھی نہیں لے کے آਉਂدا. آندا جی گل تہاڈی ٹھیک ہے گل تہاڈی ہائے ہائے. اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہ کہہ دو دو اپنا گل ختم کریے. اب میری نگاہوں میں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی جیسے میری سرکار ہے ایسا نہیں کوئی اب میری تم سا تو جبھی ہنسی آنکھ نے دیکھا نہیں کوئی تم سا تو ہنسی آنکھ نے دیکھا نہیں کوئی یہ شان لطافت ہے یہ شان کہہ دو یہ شان لطافت ہے کہ سایہ نہیں کوئی اب میری نگاہ. ندی آواز نہیں آ رہی آؤ ندی آواز سن کے بالکل ختم کر دینا. اب میری میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے ویسا نہیں کوئی